بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میرا نام ہے خرم سوہلا تے تسی ویکھدے پئے میرا یوٹیوب چینل جس دا نام وی خرم سوہلا ہے۔ اج میں تہاڈے نال گل کرنی ہے یورپ وین دے طریقے تے۔ میرے کول دو چار بندے دکان تے وی آ کے پچھیا، اس آکھیا بھئی توں جے گیا ہیں، میں 2013 ڈنکی لائی ہے یورپ دی، بھئی توں کیویں لائی تے توں کے کیتا؟ میں آکھیا، میں انہاں نوں وی دسیا، تہاڈے نال وی کیوں اس بارے چ گل نہ کراں۔ بھئی کئی بندے جیہڑے ہن اوہ ایہہ چاہندے نیں کہ اسی ڈنکی لاویے۔ تسی ایہہ پہلے تصویراں ویکھو تے وت میں تہانوں اگلی گل ساری دسدا۔ تصویراں تساں ویکھ لئیاں نا، ہن ایہہ ویڈیو صرف انہاں لوکاں واسطے وے کہ جیہڑا چاہندے نیں اسی باہر وینا ہے۔ باہر وین دے دو طریقے نیں، ہک ہے لیگل تے ہک ہے ایہہ دو نمبر طریقہ۔ جے تساں لیگل وینا تے چپ کر کے اپلائی کرو استنبول دا ویزا۔ استنبول دے ویزے اتے جناب سدھا جا کے ترکی لوو، ترکی لے کے اتھوں اگے ڈنکی لگدی ہے یورپ دی۔ روپیہ 4، 4.5، 5 لکھ لگدا ہے لانچز لے کے، لانچز وی لے کے ویندے نیں۔ اس توں علاوہ ہک ہور ہے، وڈی شپنگ چ بنا کے لے ویندے نیں، اپنا ویٹر بنا کے لے ویندے نیں طریقے نال۔ ہک طریقہ وے بائی روڈ when دا۔ ہن زیادہ تر بندے ویندے نیں بائی روڈ، کیونکہ یورپ دا جیہڑا ڈائریکٹ 25 کو لکھ روپیہ ہے وے اس وقت ہن دے ٹائم the. By road میں تے پہلا مشورہ دساں کہ بائی روڈ اوہ بندہ جاوے جیہدے چ حوصلہ۔ بائی روڈ وین دا جیہڑا ہے نا، اوہ اتنا آسان نہیں ہے، بڑے حوصلے والا کم ہے تے بڑا جگرے والا کم ہے۔ پہلی کوشش ایہہ کرو کہ تسی بائی روڈ دی بجائے تسی کوئی لیگل طریقہ اپناؤ۔ استنبول دا ویزا بڑا آرام نال لبھ ویندا ہے۔ اوہدے واسطے صرف تساں کرنا ہے کہ تسی جیہڑے کاغذات ہن نا، اوہ پورے کرنے، ایجنٹاں دی اتھے کوئی نہیں لوڑ۔ ویزا پالیسیز جیہڑیاں ہوندیاں نیں، اوہ پوریاں کرو تے چڑھ جاؤ، کوئی لما چوڑا کم نہیں ہے۔ جے تسی سر بھاری بائی روڈ وینا ہے تے بائی روڈ جیہڑا ہے نا، سب توں پہلے کوشش کرو کہ ایران دا ویزا لواؤ۔ ایران دے ویزے توں بغیر نہ جاؤ۔ جیہڑی اتھوں ڈنکی مار کے لے کے ویندے نا اپنا بلوچستان والو، ایہہ سارا ٹوٹا گرم ہے بلوچستان دا سارا۔ جیہڑا ایران دا تفتان بارڈر توں چڑھ گیا نا اگے، ایہہ توڑ تہران تک گرم ہے۔ پہاڑ گرم ہن، ریگستان ہے، چھڈ گلاں دی، اگ بلدی ہوندی۔ چپ کر کے ایران دا ویزا لواؤ، اپلائی کر کے ایران دا ویزا جس ٹائم تہاڈا لگ ویسی، 10,000، 20,000 ودھ بھاویں لگ جاوے۔ ایران دا ویزا لوا کے ایتھوں چپ کر کے تہران جاؤ، جتھے تہاڈا ایجنٹ ہو، تہانوں تہرانوں آ کے چا لیسی۔ تہران توں تہانوں چا کے لے ویسی گیا رومیو، رومیو تہانوں لے کے ویسی ماکو بارڈر، ماکو توں تہانوں لے کے ویسی گیا ترکی۔ ایہہ ماکو بارڈر جیہڑا نا، ایہہ سرحد ہے ترکی دی تے ایران دی۔ ساڈے کول وی ویزے ہن، اسی چار چھوہر ایتھوں گئے آس اکلے۔ تہران تک اسی اکلے ہی رہے ہاں۔ تہران توں اگے آ کے سانوں ایجنٹ چایا ہی، اوہ ایرانی آہی۔ نہ ہن ساڈی سمجھ آندی ہے تے نہ اسی اک دوجے نوں سمجھ سکدے آس۔ اوہ فارسی بولدے آ۔ تے سانوں چا کے لے گیا۔ اگوں وت اس سانوں تبدیل کیتا بندے کی، اس ہوری بندے نوں دتا۔ اوہ بندہ سانوں اپنے گھر لے گیا۔ ترے دیہاڑے اس سانوں اپنے گھر رکھیا۔ جس ٹائم موقع بنیا سانوں اگے بارڈر تے لے وین والا، سانوں لے گیا۔ ترے دیہاڑے اسی بارڈر تے رہے ہاں۔ تریجے دیہاڑے اسی بارڈر کراس کیتا۔ پہلے اک دیہاڑے اسی ٹرائی کیتی جناب، فیل ہو گئے، فائرنگ ہون لگ پئی بارڈر تے۔ دوجے دیہاڑے بعد سانوں لے کے کوئی نہ گئے، چھوہر ڈرے ہوئے ہن۔ تریجے دیہاڑے بعد سانوں لے کے گئے تے بارڈر اسی کراس کیتا۔ باقی ہور کسے مزید معلومات پچھنی ہووے، کمنٹ کریا، تہانوں ضرور معلومات دساں گے ہر معاملے دی۔ تے تسی بس کرنا اتنا ہے کہ ویڈیو لائک کر چھوڑنا، چینل نوں سبسکرائب ضرور کرنا ہے تے بیل آئیکن نوں ضرور کلک کرنی۔ نالے میں تہانوں اگلی ویڈیو دساں کہ تسی ترکی کیویں رہنا تے کیویں پیش آؤنا۔ تہاڈے نال اتھے بڑیاں بڑیاں گیماں ہو سکدیاں ہن۔ تہاڈا پتہ ہی نہیں، اغوا ہونا، تہانوں نال لے کے پھردے ہونا، تسی اغوا ہونا۔ انج انج the game اتھے ہوندی۔ رب راکھا۔